علی نوں سارے منن والے بیٹھے ہو نا؟ بھئی پنجتن دے پاک گھرانے تے جے پھر وی جاویں تاں وار چھوڑیں۔ اے ملاں شلاں دے آکھے لگ کے علی نوں نہ توں وسار چھوڑیں۔ حلالی ہووے، حلالی ہووے، علی نہ بولے، کر اس گل دا نروار چھوڑیں۔ جے پتہ پیو دا، جے پتہ پیو دا جے کرنا ہووی تاں نعرہ حیدر دا مار چھوڑیں۔ بھائی، علی نال جیندا رجوع چنگا کوئی نہیں، اس بندے دا اصل وچ لہو چنگا کوئی نہیں۔ جو نام علی سن کے منہ چا وٹاوے، یا بندہ غلط ہے یا پیو چنگا کوئی نہیں۔ میں تے عقیدہ شعر، بھئی میں تے خاص ہے رحمت مالک دی، جیہڑا پنج تن دا حبدار ہاں۔ او اس جگ تے اپنے خالق دا میں بے حد شکر گزار ہاں۔ پاکاں دے نال تاں ہر ویلے بہوں دل چوں کردا پیار ہاں، جیہڑے یار قدیر نے آقا دے یاراں دا تابعدار ہاں۔ کنڈ ویکھ کے اپنیاں لگدیاں دی لجپال دا ٹھردا ہاں اے۔ ازمائش دی دھپ وچ رکھ وانگوں چنگا سجن کریندا چھاں اے۔ تے بندے اج دے نال زمانے تے بہوں اوکھا بندا ناں اے۔ او گلاں سچیاں جدن قدیر کریوین، بندہ منصف بندا تاں اے۔ لبے خان، بھئی جتھوں خیر فقیر نوں نہیں ڈھیندی، اکھیں اس تھاں جا کے لگیاں۔ ارمان قدیر نوں اس گل دا ہے، میرے نال تاں ہو گئیاں ٹھگیاں۔ تے تیری یاد دے وچ میرا چن دلبر ہنجوں سو سو میریاں وگیاں۔ او بہوں کوشش کیتی ول آسیں، اکھیں واپس ول نہیں سگیاں۔ بھئی اوندا میرا ملن نصیب اچ ہا، تقدیر اچ پھوٹے ہوسن۔ تیرے پھٹ گیاں میرے دل نازک دے، انج ترے ترے ٹوٹے ہوسن۔ تے گلاں کہیں دیاں سن کے لڑ پوسن، انج عقل دے موٹے ہوسن۔ قدیر اے گل کدی سوچی نہ میں واسطے کھوٹے۔ واہ، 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 واہ۔ بھائی دکھ ڈکیاں میں کیہڑے ڈک سکنا، میتھوں صبر کریندے نہیں پئے۔ او در اصل قدیر توں پھوٹیاں دے ارمان جھلیندے نہیں پئے۔ تے بہوں ترلے کیتے رو رو کے، رٹھے سجن منیندے نہیں پئے۔ اکھیں نال اچیریاں بندیاں نوں مجبور دسیندے نہیں پئے۔ واہ۔ وے خان، مہربانی، مہربانی۔ میرا دل گھبراندا ہے او جداں نہ ویکھاں اس بشر دی شکل پکا کے۔ مسے مردا دیویں نبھ ویندا ہے اکھیاں نوں لارا لا کے۔ تے بعد پوری پوری رات رویندا ہے سنجے گھر دے تاک بھا کے۔ چنگے خون دے سجن قدیر ہوندن سائیں، اوکھ اچ بندن آ کے۔ واہ واہ قدیر واہ۔ بھئی تے تیرے در دا بیلیا منگتا ہاں، استاد جی۔ بھئی تیرے در دا بیلیا منگتا ہاں، دھک آپ فقیر نہ چھوڑیں۔ میرے سر توں سنگت دی پگ ڈھا کے کر سجن اخیر نہ چھوڑیں۔ تے سینے مار کے تیر جدائیاں دے میرے دل نوں چیر نہ چھوڑیں۔ بھاویں یار زمانہ چھڈ جاوے، توں بشر قدیر نہ چھوڑیں۔ واہ بھائی واہ، واہ بھائی۔ بھائی مینوں، ربے خان مہربانی۔ مینوں پا کے توں مینوں چھڈ ونجنا ہے، اتھوں دل دے بہوں مجبور ہاں۔ او تیرے باجھ قدیر دی نبھدی نہیں، تے ہجراں دی مار دے چور ہاں۔ تیری تانگھ ای سارے جگ دے وچ، وانگوں قیس دے میں مشہور ہاں۔ میرے دل وچ دلبر توں وسنا ہے، تیرے دل توں میں بندہ دور ہاں۔ آخری شعر۔ بھئی ساڈے جھب جھب سانگے مکن دیاں، ودا کر تقسیم نیازاں۔ او شالا ہور عروج دے پر لگنی، تیتھے واسطے کر پروازاں۔ تے مطلب دے عارضی جوڑ ہوندے، تینوں سڈ گھتنا ہے ہمرازاں۔ ساری عمر قدیر پیار دیاں، میں پڑھساں روز نمازاں۔ استاد طیب دے ہک دو شعر، اسرار بھائی۔ ویری گڈ جی، جیو، جیو۔ بھئی تسی سجن تاں میریاں اکھیں ہو، اکھیں کڈھ کے وگ ونجیائے نہیں۔ راہو جی کے طیب دا بخت ہڈاؤ، پر ہڈ کے وگ ونجیائے نہیں۔ تے تہاڈے سر تے سر نوں چائی وتنا، سر وڈھ کے وگ ونجیائے نہیں۔ بھئی تائیں ہنج سم آندی اے جھٹ جھٹ نوں، میرے زخم کریدے کائے نہیں۔ واہ، واہ۔ گل نال ولی گئی پگڑی دے، کڈھے وال بے دیدے کائے نہیں۔ تے انج غربت سجن ڈرا چھوڑے، پچھوں بہہ کے دیدے کائے نہیں۔ اج اسڑ کے ویچنے ساہ کیتے، او وی تیب خریدے۔ واہ، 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 واہ۔